صحیح۔ یاسر صاحب دی اک پرانی جیہی فرمائش ہے، تھوڑی جیہی اس دی تمہید، کیونکہ کسی کا دل دکھانے سے خدا ناراض ہوتا ہے۔ میں ایدے وی ویکھ رہیا، تہاڈیاں فرمائشاں، تہاڈیاں محبتاں نوں وی تے حاجی صاحب نوں وی ویکھ رہیا۔ بہرحال، میں کوشش کرنا تھوڑے جیہے ٹائم دے وچ۔ حاجی صاحب، معذرت نال۔ دو سہیلیاں ہکے شہر جمیاں، بچپن انہاں دا گزریا، رل کے کھیڈیاں۔ قانون قدرت، اک غریب دے گھر چلی گئی، اک امیر دے گھر چلی گئی۔ غریب سہیلی، اس نوں ضرورت محسوس ہوئی، آکھن لگی کہ ہر دروازہ کھڑکاون نالوں بہتر اے نہیں کہ میں اپنی امیر سہیلی کول چلی ونجاں؟ اجازت لے کے ٹر پئی اے۔ جدوں اس دے شہر وچ پہنچی اے، اس دا گھر پچھیا اے، تاں محسوس ہویا کہ واقعی وی امیر ہے، میرا مقصد پورا ہوسی، میرا سوال پورا ہوسی۔ جدوں اس دے کول پہنچی اے، سلام دعا ہویا اے، اس نے بڑی بے تکلفی نال ملن دی کوشش کیتی اے، اس نے نہیں پہچانیا۔ آکھن لگی اے تھوڑی دیر توں بعد کہ توں مینوں پہچانیا نہیں؟ آہدی اے، نہیں۔ او میں تیری او سہیلی آں جیہڑی اسی رل کے کھیڈدیاں رہیاں ہیں۔ ساڈیاں اجن پنگھوڑے وی اونجے پئے ہن، ساڈیاں پینگھاں وی اونجے کھلیاں ہن، ساڈے کھلونے وی اونجے پئے ہن۔ اس بڑے حوالے دتے۔ آکھن لگا، اچھی ہوسی، یاد نہیں آ رہیا، ہو سکدا۔ اچھا، باقی ہوندیاں رہسن۔ اچھا، اے دس، تیرا حال گزارا کیویں ہے؟ توں جو اتھے آئی، تیرا کی حال گزارا ہے، کیویں گزردی پئی ہے؟ ہن اس اپنا حال دسیا ہے، اس اپنا حال دسیا ہے، دو شعر سماعت فرما۔ کہ کہیں شے دی بالکل تھوڑ وی کائی نہیں، انج راج نصیب کرائے موں۔ اے ڈٹھے نی گل اچ ہار میرے، کجھ رکھ آئیاں کجھ پائے موں۔ ہک ہور ڈیزائن بازار اچ آیا ای، دو گجرے کل بنوائے موں۔ او زیور ہاشمی یاد وی کئی نہیں، جیہڑے زندگی نال ہنڈھائے موں۔ الحمدللہ بڑا کچھ ہے، اتنے پائے ہن، اتنے پائے ہن، اتنے رکھے ہن، اتنے لئے ہن۔ جدوں غریب سہیلی سنیا تے رو پئی اے۔ آہدی، کیوں رو پئی ایں؟ دکھ لگ گئے؟ تیرے گھروں بنوائے موں؟ آہدی، نہیں، دکھ وی نہیں لگا، میں تاں خوش ہوئی ہاں۔ تے رو کیوں پئی ایں؟ رنی اس واسطے ہاں، توجہ، کہ کنڈیاں دے کلف پرانے ہو گئے، چھڑی پتل دی تار نہ لدھی۔ کنڈیاں دے کلف پرانے ہو گئے، چھڑی پتل دی تار نہ لدھی۔ ہنجوں لڑھیاں انج رخساراں تے، سوئی رکھن دی تھار نہ لدھی۔ کئی موسم پرتے زندگی دے، رت مست بہار نہ لدھی۔ جداں ہاشمی مرن تے دل بنیا، سارے شہر اچوں زار نہ لدھی۔ او باہر نکلی اے، نال کسے گوانڈھن پچھیا، سنا، توں جو بڑی دوروں آئی ایں، کوئی تعاون، کوئی سپورٹ، کوئی امداد، کوئی حوصلہ افزائی؟ آہدی، او کچھ اس نوں حالات دسن لگی کہ اج ہاشمی کہیں دی چوکھٹ تے مینوں کائی مجبوری لے گئی۔ میں دکھ پلٹے اوہدی جھولی وچ، او داج کھلار کے بہہ گئی۔ کئی کنگن ہار ہمیل تے جھمکے، او کئی کنگن ہار ہمیل تے جھمکے، او چھاپ مچیندی رہ گئی۔ اوہنوں پئے گئی اپنے زیوراں دی، مینوں اپنے آپ دی پئے گئی۔ میری اس کائی امداد نہیں کیتی، کائی سپورٹ نہیں کیتی۔ اتنے تک اس وی ویکھ لیا کہ میری شکایت کر رہی ہے، پھر لوگ میرے مہنا دیسن، طعنہ دیسن کہ تیری سہیلی آئی تے خالی چلی گئی۔ او آئی ہے، اس نے بڑا پیار کیتا ہے، اپنے کن چوں جھمکا لاہیا ہے، اس دے کن چ پاون دا ارادہ کیتا ہے تے آکھن لگی، کیڈی کملی ہاں میں، کسے گل چ مصروف ہو گئی ہاں، توں ناراض ہو کے ٹر پئی، آ میرے نال۔ اس غریب سہیلی نے کی جواب دتا ہے اس سلسلے دا آخری شعر کہ لکھاں موسم گزر بہار دے گئے، جیہڑے کھلنے ہن پھل کھل گئے۔ لکھاں موسم گزر بہار دے گئے، جیہڑے کھلنے ہن پھل کھل گئے۔ چھڑی زلف دی نوک سنوار نہ سگیوم، پھکے پائے رخسار دے تل گئے۔ لڑھے ہاشمی خواب جوانیاں دے، ترٹ میں مجبور دے دل گئے۔ ہن میں کے کرنا ہے جھمکیاں نوں، جداں باہر ہی سیپ کے مل گئے۔ اک ہور پرانی فرمائش ساڈے یاسر صاحب دی کہ کوئی کافی دناں توں بعد گھر آیا، انجے سر چ مٹیاں تے انجے دھوڑ تے انجے پیروں لتھا ہویا تے انجے ملوٹے کپڑے۔ آہدن، کتھے رہیا، بڑے دن ہو گئے تینوں؟ آہدا، توں کے پچھنا ایں پردیس جو ہا، کائی رات کدائیں، کائی رات کدائیں۔ توں کے پچھنا ایں پردیس جو ہا، کائی رات کدائیں، کائی رات کدائیں۔ توں کے پچھنا ایں پردیس جو ہا، کائی رات کدائیں، کائی رات کدائیں۔ ہر حال دے وچ میں ویکھ لیا اے اقرار کدائیں، گل بات کدائیں۔ اور کجھ سوچ تاں سہی اس دور دے وچ خدمات کدائیں، صدمات کدائیں۔ ڈھٹھا ہاشمی سیت دی چوکھٹ تے کائی رات کدائیں، کائی رات کدائیں۔ آہدا، اچھا، مڑ کی ہویا جے ڈھہے پیاں تاں ہور کی ہویا، پھر نہیں گیا؟ آہدا، نہیں، پھر وی گیا۔ کی ہویا کہ اس دے دروازے تے گیاں، جدوں خیرات کشکول ڈھہے پیا، کشکول کدائیں، خیرات کدائیں، پھر گیاں تے کی ہویا کہ پئیاں پلکاں نال بہاریاں دتیاں، کئی مک گئے سال برات نہ ڈھئی۔ کئی دے لئے جندرے ہوٹھاں نوں، کجھ لکھنا ای قلم دوات نہ ڈھئی۔ جیہڑی نبھ گئی کہیں دے بازواں تے، او پرت کے ہاشمی رات نہ ڈھئی۔ ساری زندگی اختر بکدی رہی، اس بک اچ وت خیرات نہ ڈھئی۔ حضور، رات دا کوئی ٹائم ہے، ہنج اکھ چ لڑھی اے تے اکھیں پچھیا، چرکیاں جئیاں ٹر پئیوں، خیر تے ہے؟ ہنجوں آہدیاں کہ دل نوں اگ لگ گئی اے، بجھاون ویندیاں پئیاں۔ آخری شعر، آخری بند۔ جدوں باہر نکلیاں تے انہاں نے تاکید کیتی ہے کہ کوئی راہ دا پتہ وی نہیں، اتھوں اس طرح کرو، اتھوں لہہ کے نا، اے ہیٹھوں ٹپ کے، اس سینے توں گزر کے نا، اے کھبا پاسے ہو ونجے آئے تے کھبی ہتھوں تلوں گھر ہی نے۔ اہل ذوق بندے بیٹھے ہو۔ ہنجوں جواب دتا ہے کہ سانوں کرو نہیں سدھ انگلیں دے، بھلا اساں کے آپ انجان آئے۔ سانوں کرو نہیں سدھ انگلیں دے، بھلا اساں کے آپ انجان آئے۔ سانوں ٹردے قافلے دس ویندن، اساں لہندیاں ویکھ نوان آئے۔ سانوں کائی نہیں لوڑ کچاویاں دی، اساں اپنے آپ پران آئے۔ سانوں ہاشمی کون سفیل تے رکھدا ہے، اساں بنی آئے لڑھن دے کان۔